As-salamu alayka ya Rasul Allah. As-salatu wassalamu alayka ya Habib Allah. رب محفلاں سجائیاں نے اے سرکار واسطے بھائی رب محفلاں سجائیاں نے اے سرکار واسطے بھائی ایک کی نہ کیتا یار نے یار واسطے رب رب محفلاں سجائیاں نے سرکار واسطے رب محفلاں سجائیاں نے سرکار واسطے عشق دے چلے نمبر لے گئی بلے گئی او عشق دے چلے نمبر لگ بلگ عقل مننا اے نئی عمراں گالیاں بے گالیاں عشق دے چلے نمبر لگ بلگ عقل مندان گالیاں پوچھو بلال تو جس لیے آقا تاجدار مدینہ کملی والے نے آپ نے مکہ فتح کیتا جدوں مکہ فتح کیتا کہ آ بلال اکے کعبے دی چھت تے چڑھ جا کعبے دی بلال چھت تے چڑھ گیا کے آزان دے فرمایا بلال آخیا سویا اگے تے کعبے ول منہ کردا سن اے تے دس ہن ہن کے ول کراں سویا محبوب فرمایا گے کعبے ول منہ کردا سی ہن تنج کر میرے ول منہ کر لے ان کیا عقل مندا ایویں عمراں گالیاں عشق دے چلے نمبر لے گئی بلے گئی میرے اصلی ساتھی جڑے باہر پھردے نے وہ میں بندے اندر آ جا